حضور سرکار بارات لے کے سیدہ خدیجہ دے گھر آ رہے۔ جی، ایہہ روایات وچ لکھیا ہے کہ اک پاسے حضرت حمزہ بن عبد المطلب، اک پاسے ابو طالب، رسول اللہ دے چچا، رسول اللہ دے پیارے عزیز، حضور دے دوست، ایہہ بارات آ رہی۔ حضرت خدیجہ نے موتیاں دے تھال بھر کے نا، تے اینی خوش سن سیدہ خدیجہ، انہاں راہ وچ عورتاں کھڑیاں کر دتیاں کہ جدوں میرا محمد سوہنا آوے تے قدماں وچ موتی نچھاور کر دے۔ ہائے ہائے، جدوں میرا محمد سوہنا آوے نا، اودوں قدماں وچ ایہہ موتی لٹاندے جاویا جے۔ اینی خوش سن سیدہ خدیجہ کہ مینوں رسول اللہ دی رفاقت نصیب ہوئی ہے۔ بھائی، کوئی مکے وچ ایڈا سوہنا ہا؟ مکے وچ کتھے آئے؟ کوئی عرب وچ ہا؟ بھئی عرب وچ کوئی کیوں ہووے، کوئی دنیا وچ ہا؟ بھائی دنیا وچ تے تاں ہووے جے بنان والے کائنات وچ کوئی ایہو جیہا گھلیا ہووے۔ اللہ اکبر۔ میں پھر آکھاں گا، اک جملہ مڑ بولاں گا۔ 25 سال حضور دی اس دن عمر سی۔ کتنی؟ بندہ جویں دا وی ہووے، جدوں اوہ 25 سالاں دا ہووے، اک واری اوہدے تے بندے آہندے نے رت آئی ہے۔ مڑ اک بندہ 25 سالاں دا ہووے تے مڑ بنیا دلہا ہووے، جدوں اوہدی شادی ہووے تے اوہ دلہا بنیا ہووے، اودوں تے عام بندیاں تے وی بڑا روپ آیا ہوندا ہے بھائی جی۔ تے جدوں میرے حضور دلہا بنے ہونے۔ اے حضرات، تو آپ نوں سمجھ آئی کہ کوئی نہ آئی؟ اے عزیزانِ ذی وقار، مینوں تے سمجھ کوئی نہیں آئی۔ میں لفظ ادھار لے نے سید مہر علی کولوں، بڑے معروف نے، کہ چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی، چپ کر۔ بولی دا تاں ہی ہے جے سمجھ آوے، تے جے گل سمجھ توں اگاں ہووے تے اتھے بولنا کی؟ مینوں تے بھائی سمجھ نہیں آئی، میں تے ادھار لفظ لے نے شاہ جی ہوراں کولوں تے تہاڈے تک پہنچا رہیا کہ چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی، اے چپ کر۔ پیار آ جائے ذرا، چپ کر۔ سبحان اللہ ما اجملک، ما اکملک، ما احسنک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا اڑیاں، تے چپ کر مہر علی، اے چپ کر۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ چپ کر مہر علی، ایتھے جا نہیں۔ جے او جاوے سیر کرن نوں، سارا گلشن سیس نوا۔ جے رکھے ہتھ وچ پھلاں دے، ہتھ نال پھلاں رل جاوے۔ توبہ ایڈا حسن ماہی دا، جیہدی جھال جھلی نہ جاوے۔ تے پھر کیوں نہ آکھاں چپ کر مہر علی، اے چپ کر مہر علی، والضحیٰ مکھڑا، واللیل زلفاں، ما زاغ دا کجلا پایا اے۔ ایہو رل مل سارے کہندے نیں، واہ واہ رب نے یار سجایا اے۔ تے فیر تاں آہنے آں چپ کر میرے علی، چپ کر میرے علی، کدی وچ خواب دے ہووے نظارہ، یا رسول اللہ چمک جائے میری قسمت دا تارا، یا رسول اللہ۔ فیر لوگ پچھن تے میں دساں، چپ کر میرے علی، ایتھے جا نہیں بولن دی، ہاں چپ کر۔ وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء۔ فیر میں کیوں نہ آکھاں کوئی مثل، ہاں کوئی مثل نہ ڈھولن دی، کوئی مثل۔ میرے اعلیٰ حضرت فرماندے، لم يأت نظيرك في نظر مثل، تو نہ شد پیدا جانا، چپ کر میرے علی، چپ کر۔ بھائیا، جنہاں تکیا نہیں، انہاں نوں کیویں سمجھ آئے؟ یا رسول اللہ، یا رسول اللہ۔ بڑی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، کسے کہیا، صف لنا محمدا، سانوں دسو تہاڈے نبی پاک کیویں دے آہے؟ واہ عمر، تیرے توں قربان جاواں۔ فرماندے نیں، الرسول علی قدر المرسل۔ فرمایا، میں نہیں دس سکدا، جویں گھلن والا بے مثال اے، ایویں آؤن والا بے مثال اے۔ اینی کہہ سکنے آں، چپ کر میرے علی، ایتھے جا نہیں بولن دی، اے چپ کر۔ ایک دن جبریل سے، بڑی توجہ فرمائیے، ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم، تم نے تو جہاں دیکھا ہے تو بتلاؤ کیسے ہیں ہم۔ کوئی سمجھ سکدا ہووے تے گل اوہدے واسطے۔ ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم، تم نے تو جہاں دیکھا ہے، بتلاؤ کیسے ہیں ہم۔ یہ سن کے جبریل کہنے لگے، اے شاہ مجھے حق کی قسم، قلبت مشارق الارض و مغاربہا۔ سوہنیا، میں زمین دے مشرق تے مغرب الٹ پلٹ کے ویکھے نے، نتیجہ ایہو ای اے، چپ کر میرے علی، ہے چپ کر۔ واہ شاہ جی، تہاڈی کیا بات ہے۔ چپ کر میرے علی۔ ایتھے جا نہیں بولن دی۔ اعلیٰ حضرت فرماندے نے، اے رضا، اے رضا، خود صاحب قرآن ہے، مداح حضور، تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی؟ جیہدیاں صفتاں اللہ کرے، بندہ کیویں کہہ سکدا ہے؟ میرے اعلیٰ حضرت فرماندے نے، چاند اگر، کاش کوئی صاحب ذوق سمجھ لوے۔ اعلیٰ حضرت فرماندے نے، چاند اگر تیرے تلووں کا نظارہ کرتا، ہر روز ایک چاند تصدق میں اتارا کرتا۔ سوہنیا، اگر چن تیرے تلوے ویکھ لوے، ہر روز اک چن صدقہ اتاردا رہوے۔ یار دے تلویاں دی ایہہ شان اے، سوہنے مکھڑے دی کی شان ہووے گی؟ تاں آکھیا بڑیاں بڑیاں نے، چپ کر میرے علی۔